جواب دیتا ہے بھاویں کہتے جواب دیتا ہے بھاویں کہتے سوال کیتے کمال کیتے سادے چاچا یار سادے بھاویں کیتے کمال سادے وہموں گماں وچ بھی نہاد میں لائی خوشی سادے وہموں گماں وچ بھی نہاد میں لائی خوشی کہ کم رقیباں وڈی بہارت لائی ہے کمال کتھائیں پرائے فساد کیتے کتھائیں ذاتی مفاد کیتے کتھائیں پرائے فساد کیتے کتھائیں ذاتی مفاد کیتے کتھاں ساڈے دوستاں استعمال کیتے کمال کوئی بھی کہیں دے پچھوں کھانی بگاڑ ویدا پھر جوانی کوئی بھی کہیں دے پچھوں تھام بگاڑ ویدا پھر جوانی کہیں دی خاطر انسان کم ہر حال کیتے کمال